بھائی آفتاب ارمان توں دسیا اے اکھ دے وچ، ہنج کیوں نہیں ٹھاری بھوئیں نوں، جو چھکی وتیا اے اندری نیت دا ہل، انج ناپیا اے باہری بھوئیں نوں۔ ذی وقار جملہ سامعین و شائقین حضرات، مہمانان گرامی اور جملہ سینئر شعراء کرام، نہایت ہی محبت دے نال السلام علیکم ورحمۃ اللہ۔ او انے ہی ہن چاہیدی ہے۔ اور شاعر واسطے ایہہ داد انج ہی کم کردی ہے جویں کہ کسے موٹر واسطے پٹرول کم کردا ہے۔ تے حیدر، میں روز نماشیں بیٹ توں تیری مونجھ جھٹدا انج۔ مہربانی۔ اتنی ساری تے گل ہے، تھوڑے تھوڑے بولدے رہو، بولن نال کجھ نہیں ہوندا۔ میں روز نماشیں بیٹ توں تیری مونجھ جھٹدا انج، جویں کوئی نہیں میرا اپنا، جویں دنیا میتھے رنج۔ مہربانی، بہت شکریہ۔ اور تیری ہر نوں لکھت جاپدی، تن ورتی ناصر تائب۔ آفتاب بھائی، تیری ہر نوں لکھت جاپدی، تن ورتی ناصر تائب، نت ہکلاں مار سدیندی تینوں دھرتی ناصر تائب۔ مہربانی۔ کہ پھٹ ونجن دی بت نترانے نوں، حیدر بھائی، عاصم بھائی، جملہ دوستان معظم، کہ پھٹ ونجن دی بت نترانے نوں اکا انج کڑ کڑ پی چھڈیا ہے۔ جناب کلیار صاحب شعر سننا ہے، مہربانی، بہت شکریہ۔ مہر جی، تہاڈے قدماں تے شعر رکھدا پیاں کہ پھٹ ونجن دی بت نترانے نوں اکا انج کڑ کڑ پی چھڈیا ہے، جویں پیٹھا ہے رسماں مفلس نوں، جویں فکر دے پڑ پی چھڈیا ہے۔ کیا بات ہے! جویں پیٹھا ہے رسماں مفلس نوں، جویں فکر دے پڑ پی چھڈیا ہے۔ مہربانی، مہربانی۔ بت نترانے نوں اکا انج کڑ کڑ پی چھڈیا ہے، جویں پیٹھا ہے رسماں مفلس نوں، جویں فکر دے پڑ پی چھڈیا ہے۔ اور ریجھاں نال نعمان تاں ڈھا پھا ہا، اتوں قرب دی تھڑ پی چھڈیا ہے۔ پیاں اتنیاں سہہ کے سنبھلیاں ہاں، تیرے صدمیاں مڑ پی چھڈیا۔ کہ میرا دل اے جے تائیں بت میرا، شبر بھائی، میرا دل اے جے تائیں بت میرا ہے تڑکنا لو دے تگے۔ شاعری سنن والے دوست، اسرار بھائی، جملہ شعراء کرام، عاصم بھائی، میرا دل اے جے تائیں بت میرا ہے تڑکنا لو دے تگے، میتھوں شام دے پیر پھدیندے نہیں، نہ ہوندے ن سو دے تگے۔ اور جنہاں آکھیا گرم انگاریاں تے ساڈے نال کھلو دے تگے۔ مہربانی، مہربانی۔ تہاڈی داد میرے واسطے کسے اعزاز توں گھٹ نہیں۔ اتنی ساری تے گل ہے دوستو جی۔ میرے دل اے جے تائیں بت میرا ہے تڑکنا لو دے تگے، میتھوں شام دے پیر پھدیندے نہیں، نہ ہوندے ن سو دے تگے۔ اور جنہاں آکھیا گرم انگاریاں تے ساڈے نال کھلو دے تگے، او وی متھ کے قبر دی کدھ تائیں تگے سہی پر دو دے تگے۔ او وی متھ کے قبر دی کدھ تائیں تگے سہی پر دو دے تگے۔ میرا دل اے جے تائیں بت میرا ہے تڑکنا لو دے تگے، میتھوں شام دے پیر پھدیندے ن سو دے تگے۔ اور جنہاں آکھیا گرم انگاریاں تے ساڈے نال کھلو دے تگے، او وی متھ کے قبر دی کدھ تائیں تگے سہی پر دو دے تگے۔ اور آخری شعر کہ کھڑے سچ نوں کوڑ دی نگری چوں جداں نیت کے ویکھے عجب دسیا۔ خصوصاً شعرائے کرام کھڑے سچ نوں کوڑ دی نگری چوں جداں نیت کے ویکھے عجب دسیا، اداں موسیٰ گھر فرعون وچوں ہک نام الیندا رب دسیا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ مہربانی۔ اداں موسیٰ گھر فرعون وچوں ہک نام الیندا رب دسیا، اور ہووے اگ اچ سچ یا پانی وچ، جداں پرکھیا راز عجب دسیا۔ جو پایا جئیں ازمائش اچ پیاریاں نوں، اوہ کڈھن دا آپ سبب دسیا۔ واہ جی واہ، واہ جی واہ۔ مہربانی۔ دتا نوں کوئی اج تائیں وند جین جوگی اے، دتا نوں کوئی اج تائیں وند جین جوگی اے، راہ اتے ہڈ گئی اے جند جین جوگی اے۔ دتا نوں کوئی اج تائیں وند جین جوگی اے، راہ اتے ہڈ گئی اے جند جین جوگی اے۔ اور ویلے دے دھرک کولوں دل بیٹھا ڈریا اے۔ عاصم بھائی، ویلے دے دھرک کولوں دل بیٹھا ڈریا اے، متاں نہ سنجانے چھوڑے نیند جین جوگی اے۔ ساریاں دوستاں نوں اعجاز حسین دی طرفوں محبتاں بھریا سلام۔ زندگی اچ جازو جیون دے کجھ آندے ہان شیڈول اے۔ تینوں سارے وعدے بھل گئے ہن، کٹی جانا ایں عمر فضول اے۔ ہئی اجن وی ویلا توبہ کر لے، اللہ کرسی آ یار قبول اے۔ پڑھی کر نماز توں دل لا کے، ہووی راضی پاک رسول اے۔ تے دوستاں نے بڑا خوبصورت کلام سنایا۔ تے جتھے جتھے میں سنیا، میں او گل کرنی۔ گلاں جگ تے چھڑیاں تائب دیاں، جئیں چھیڑیاں چھیڑ کے رو پئے۔ بڑی مہربانی جناب۔ واہ بھائی واہ۔ منشا لکھانا صاحب۔ گلاں جگ تے چھڑیاں تائب دیاں، جئیں چھیڑیاں چھیڑ کے رو پئے۔ ہنجوں وسیاں دل دی نگری تے، تائیں ریت دے کوٹھے چو پئے۔ تے جئیں پنیا جازو تائب دے در توں، جئیں پنیا جازو تائب دے در توں، بندے او قد کاٹھ دے ہو پئے۔ جو تیرا صدمہ ڈھال کے شاعری اچ، تیرا تائب کریندے سو پئے۔ تے چھڑیاں تائب دیاں، جئیں چھیڑیاں چھیڑ کے رو پئے۔ مہربانی جناب۔ ہنجوں وسیاں دل دی نگری تے، تاں ریت دے کوٹھے چو پئے۔ جئیں پنیا جازو تائب دے در توں، بندے او قد کاٹھ دے ہو پئے۔ تیرا صدمہ ڈھال کے شاعری اچ، تیرا تائب کریندے سو پئے۔ تے کائنات دیاں کل سجناں چوں ہک سجن انوکھا ہویا۔ انجم بھائی، کائنات دیاں کل سجناں چوں ہک سجن انوکھا ہویا۔ جھٹ نہ آوے تاں مرن پویندا ہے، مینوں پیار جو چوکھا ہویا۔ بندے آہدن بے اعتبارا ہے، اس دیونا دھوکھا ہویا۔ گیا جازو چھوڑ پیغمبراں نوں، توں تاں مڑ وی کھوکھا ہویا۔ رلے جمے ہوئے سجن نوں آکھیا ہا، توں ہک دینہہ میتھوں ڈر ونجنا ہے۔ گل جوڑے تے نہیں، کجھ ہک شے ہور وی نال جمدی ہے، اس توں بنا بندہ مڑ کی ہوندا ہے؟ رلے ہوئے سجن نوں آکھیا ہا، توں ہک دینہہ میتھوں ڈر ونجنا ہے۔ تیرے سر تے ملخ دے نال کھنیندا ہے، توں ہار دی وائی میں ہر ونجنا ہے۔ اور توئیں روح دے نال محبتاں دا اظہار میں انج دا کر ونجنا اے۔ ہئی جدن وی چھڈنا جازو نوں، میں کوئی نہیں جیونا، مر ونجنا اے۔ گھٹی جو ہوئی لجپالاں دی، تائیں صرف نبھاون سکھیا اے۔ مینوں گھٹی جو ہوئی لجپالاں دی، تائیں صرف نبھاون سکھیا اے۔ ڈیوے سجن توں پنڈ غمگینیاں دے، اونوں سر تے چاون سکھیا اے۔ اور میں جازو پیار پریتاں دا ہکو نغمہ گاون سکھیا اے۔ رٹھا کدی نہیں میں، کوئی رس ونجے تاں اوہو سجن مناون سکھیا اے۔ الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کریم اللہ ہے، جیویں دی منگیے اونجیں دی کر ہے عطا چھڑیندا۔ بہت مہربانی۔ کریم اللہ ہے، جیویں دی منگیے اونجیں دی کر ہے عطا چھڑیندا۔ جو نہیں منیندا ہے کبریا نوں، اسے نوں دگنا لدا چھڑیندا۔ واہ، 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 واہ۔ اور حرام نازش لذیذ ہوندا ہے، رجیندا کوئی نہیں کناں توں سنیا ہے۔ حلال روزی دا ہک نوالا خدا دی سونہہ رجا چھڑیندا۔ واہ، واہ، واہ۔ بہت مہربانی، مختصر جی حاضری۔ اور کناں نوں نیندر آندی نہیں، کئی نگھیاں ڈھال سیں ویندن۔ کئی زردار دے راتی کنجیں دے مال سیں ویندن۔ واہ جی۔ اور اے ونڈ نازش خدا دی اے، جنوں دیوے اوہدی مرضی۔ کدائیں روٹی دے بھونگے توں ترسدے بال سیں ویندن۔ ہائے، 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 کیا بات۔ اے مالی مالک تے رکھ توں تقوے۔ واہ، واہ۔ جیڑھا چاہوے او کر وی سکدا ہے۔ ہاں۔ باغ تیرا سکا وی سکدا ہے تے نال پھلاں دے بھر وی سکدا ہے۔ واہ جی واہ۔ پر اتنا نازش دھیان رکھیں کہ ہر لڑی تے دیوانے ہوسن۔ وکھا کے بلبل نوں پھل نہ تروڑیں، او سڑ وی سکدا ہے تے مر وی سکدا ہے۔ اور میرے بھائی دا ایک حکم آہی، بھائی ناصر علی طیب صاحب دی پچھلے سال والی تعزیت دا ایک بند میں سناونا چاہنا اس دے حکم تے کہ اج بحراں ونگاں بھن سٹیاں، اج دوہڑے سنگلی ماری اے۔ اج بحراں ونگاں بھن سٹیاں، اج دوہڑے سنگلی ماری اے۔ گیتاں دی اکھ وچ اتھرو ہن، پائی غزلاں سر وچ مٹی اے۔ اور قطعیاں نوں ہڑکی لگ گئی اے، بولی نوں دندن پے گئے ہن۔ ماہیا مظلوم دسیندا ہے، غش پمدے پئے ہن نظماں نوں۔ ماں بولی رو کے آہدی اے پنجاب دے سخن نوازاں نوں، ایہا رب کولوں منوا دیوو، مینوں میرا طیب ہٹا دیوو۔ ہائے، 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 ہائے۔ کجھ عرصہ لگسی سانگیوں ڈھئی، تکلیف نوں جاون لگیاں۔ میری بے ترتیبی زندگی نوں ترتیب وچ آون لگیاں۔ ہک وار دا مٹھ ہویا ہجر دی سٹ، دوئی وار پچاون لگیاں۔ 100 وار سچیساں کہیں دے منہ، مڑ ڈھول سداون لگیاں۔ الرحمن الرحیم۔ اہل علاقہ دی غیور، باشعور، منصف مزاج تے اہل ذوق عوام نوں امن شاہ دا سلام ہووے۔ ہن قصیدہ ہی سناونا ہے۔ اچھا، ٹھیک ہے جی۔ بھئی، جیڑھی ذات دا ادب کریندا ہا، کل نبیاں دا سلطان ہے۔ جیڑھی ذات دا ادب کریندا ہا، کل نبیاں دا سلطان ہے۔ اوہا پیو توں بعد شریعت دی ہے زہرا خود نگران ہے۔ تے سردار ہمراز ملائکہ دا، جیندے پتراں دا دربان ہے، اوہدی گود امامت پلدی رہی، واہ سین بتول دی شان ہے۔ تے ہک اسے گھر دی کنیز دے مطلب ہے کہ کنیزاں دی شان وچ ہک شعر پڑھساں۔ مڑ ہن میں چلو جو ارادہ ہا او تاں رہیا۔ شہر وچ آ گئی ہک حبشہ ملک دی شہزادی، طیبہ دے شہر وچ آ گئی۔ رہی بھانڈے دھوندی زہرا دے، وطناں دے راج بھلا گئی۔ واہ جی۔ تے میمونہ نام وٹا چھڈیا، فضہ دی بدل فضا گئی۔ ہمراز تعریف دے قابل ہے، حسنین توں ماں سدوا گئی۔ واہ جی، واہ جی۔ تکبیر، اللہ اکبر۔ نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ شان شبیر دا ہے۔